مرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ تے اج دا کردے ولاگ شروع۔ پتے کھجور دے نا تھوڑے جیہے کھلار تے، تے تھوڑے جیہے رہندے۔ میں کہیا مینوں پیاس لگ گئی، پہلاں پانی پی لواں، باقی پتے جیہڑے نیں بعد چ۔ پانی بہت ٹھنڈا سی، اس واسطے تھوڑا مکس کر لیندی۔ کلیجی لے کے آؤنا ہیں، تے موٹر سائیکل دا پٹرول کل ختم نہیں سی ہو گیا اپنا؟ پتہ نہیں، چیک کر لو۔ ایہہ تاں دور دور تک نہیں نظر آ رہیا پٹرول۔ آہ والا پتا جیہڑا نا خشک ہو گیا وا تے آہ والا ہونے والا وا۔ تے جدوں خشک ہو جان گے نا، خاکی رنگ ایہناں دا ساریاں دا ہو جانا وا۔ ہجے نا تھوڑے ہور خشک ہون گے، کیونکہ ہجے ہریالی جیہی نظر آ رہی ہے۔ دیکھو ایس پتے دے وچ تے ایہناں دے پتیاں دے وچ کنا فرق آ، کیونکہ آہ جیہڑے تھوڑی جیہی دھپ دے نال نا خشک ہو گئے آ تے آہ ہجے رہندے آ خشک ہونا۔ لو جی، بیگم صاحب جیہڑی ہے ہن سیف وچوں میری اوہ فائل لبھ رہی ہے۔ جے نہ لبھی تے فیر اج معاملات جیہڑے نیں، ایہہ معاملات بہت بھیڑے ہونے آ۔ ہیں؟ ایدھر تاں دیکھ لے، شاپراں شوپراں تھلے پئی ہوئے گی۔ سچی میں ایدھر ہن سارے دیکھ لئے، لبھی مینوں نہیں ملی۔ ہن ایدھر سائیڈ دیکھ۔ چل ایدھر دیکھ لے ہن ایدھر۔ اک سائیڈ دیکھ لئی تے دوجی سائیڈ جو دیکھ رہی ہے بیگم۔ اللہ کرے ایدھروں لبھ جاوے، کیونکہ میں ایہنوں جیہڑی چیز دینا، میں ایہنوں کہنا سنبھال کے رکھ، رکھ دیندی، کہندی پچھنا رکھ دی، کہندی رکھ دتی، جدوں تہانوں ضرورت ہوئے گی نا، اوہ تہانوں مل جاؤگی۔ آہ ہن رات دا کیا ہویا، ہن کہندی ہے کہ میں ایتھے رکھی سی، ہن نہیں لبھ رہی۔ مینوں جتھے تک شک ہے کہ پچھلے دناں چ اسیں پیٹی کھولی سی، ایہنے اودھر نہ سٹ دتی ہووے۔ نا بیگ بھارا وا۔ واقعی میرا بیگ بہت ہی وزنی ہے، دیکھن نوں تاں لگدا بندے وچ ہے ہی کچھ نہیں، تے جدوں چکی دا اودوں پتہ چلدا کہ واہوا ہی کچھ ہے، اینا بھارا بیگ۔ اوہ۔ اک تاں سامان بہت بھارا ہے، اک لائٹ ساڈے گھرے نہیں ہیگی، لائٹ بہت جا رہی۔ چل بیگم صاحب، ہن باقی شروع کرو، لبھو ہن۔ ایہہ تے میری دوائیاں دے آ۔ دوائیاں نوں چھڈ پراں، ہن توں تندرست، توں کیہڑی بیمار ہیگی؟ توں فائل لبھ، ونڈ لا۔ جے ایہی چیز سنبھال کے رکھی ہوندی تاں آہ اتنا مصیبت تاں نہ پیندی۔ سنبھال کے رکھدی آں، نہیں۔ ایہہ سنبھال کے یاد نہیں، توں اخروٹ کھادے کر، بادام کھادے کر، میرے واسطے مصیبت بنا دینی اے تاں۔ ہن ہے گرمی، بجلی نہیں ہے۔ نہیں کم کردا، نہیں یاد رہندا کہ کی ہو گیا۔ تھلے ڈگ گیا۔ تہانوں میں نا اک چیز دکھانی عمران دی، ٹھیک ہے؟ آہ دیکھو، آہ والا کون ہے، پہچانو۔ ایہہ میں آں، ہور کون آ؟ پہلے دیکھو۔ ہور ایہہ پکی بس۔ آپاں کدی مچھ رکھ لئی دی، کدی کلین شیو کر لئی دی اپنا۔ ایہہ اپنی گھر دی کھیتی اے، ایہدی کیہڑی ٹینشن؟ تیری مہربانی، ہن مینوں غصہ چڑھ رہیا۔ میری بس ہو گئی۔ عمران نوں کاغذ نہیں لبھے، ہن میں لبھدی سی، مینوں ملے نہیں گے۔ تے دیکھو غصے چ کداں بیٹھے گھونگھٹ کڈھ کے۔ میں کڈھیا گھونگھٹ؟ ہاں جی۔ یار، نماز پڑھ لے، جا منٹ لا۔ پچھے تہانوں نظر آ رہیا ہونا کہ کنا کھلارا پایا۔ دیکھو، پیٹی وی کھولی ہوئی ہے، باقی سارا سامان بیڈ تے رکھیا ہویا وا۔ تے کاغذ تاں مینوں ملے نہیں ہیگے۔ ایدھر وی دیکھو، تہانوں سامان نظر آ رہیا ہونا، ایدھر وی بکھریا ہویا۔ ہن نماز پڑھ لینی آں میں، نماز the time ہو گیا وا تے عمران مسجد چ گئے نماز پڑھن واسطے۔ ویڈیو ہن میں خود ہی بنا رہی ہاں۔ لگدا عمران وی آ گئے۔ ایڈے ظالم کیوں بنن دے آ؟ ظالم نہ، ظالم الٹا میں بننا، ظالم تاں توں۔ اٹھ، رو نہ، تیری مہربانی، لبھ۔ روئی کیوں؟ چلو بھئی، ایہدے چ کوئی رون والی گل ہیگی بھلا؟ چل رو نہ یار، میں تاں ایڈا غصے چ وی نہیں سی، مذاق چ وی سی۔ پاگل رون لگ گئی۔ چل اٹھ، شاباش۔ بیگم صاحب سمجھیا کہ حالانکہ میں مذاق وچ سی، تھوڑا تھوڑا غصہ وی ہویا سی، بڈھیاں تے غصہ نہیں ہوندا بہتا، لیکن اوہ بس ایویں رون لگ گئی تھوڑا جیہا۔ تے ہن ناراض تے نہیں نا؟ مینوں دسا کوئی شوہر ایداں وی ظالم ہوندے آ؟ ہائے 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 ہائے۔ ناراض نہیں نا؟ نہیں نا؟ ساری ہن سنبھال کے رکھو وی، میرے سوالے نہ کریو۔ میری گل سن۔ تسی میرے تے ایدی کرو گے۔ اچھا، گل تاں سن، گل تاں سن میری چھنو، میری دلربا، میری پھلاں ورگی، میری چمیلی دا پھل، گل سن۔ سیف الماری وی توں لبھی، بیگ دیکھے، ایہنوں پچھن والا نہیں ہیگا بئی توں الماری سیف تاں چنگی طرح دیکھ لے۔ لو جی، سارے بیگ میں رکھ دتے، ہن بیگم صاحب اتے کپڑے شپڑے آپے ہی پا لوے گی۔ لے جی، ایہہ بھائی کول آپاں پہنچ گئے کلیجی لین واسطے۔ ہاں، آہ جی کلیجی ہیگی، ایہدے وچ پوٹے وی ہیگے، کلیجی وی ہیگی۔ چلو جی، ساڈے ہن دوپہر دا کھانے the time ہو گیا۔ دوپہر دا تاں نہیں، خیر، ایہہ تھوڑا جیہا دوپہر توں تھوڑا جیہا اگے چلے جاؤ، ایہہ اس ٹائم the کھانا، کیونکہ اسی اوہ سامان سمون کلوز کرتا۔ اسی سامان سمون کلوز کردے رہے کاغذات دی وجہ توں سانوں دوپہر دے کھانے تھوڑی لیٹ ہو گئی، ایویں گھنٹہ کو لیٹ ہوئی، بہتی نہیں ہوئی۔ جی تے پیارے بھین بھائیو، اسی ہن آئے آں، اک گھر واسطے پودا لینا سی، اوہدے واسطے اسی آئے آں نرسری وچ۔ تے میرے پچھے کھڑیاں، اوراں منہ کر لو کہ میرے نال ناراض ہو سرکار۔ ہے بچی چاڑھی جیویں کٹے نوں چاڑھی ہوندی۔ صحیح ہے۔ کھڑی۔ آہ دیکھ بیگم، آہ۔ ماسک لا۔ اک بوگن پچھ رہے آں کہ اوہ بوگن۔ اچھا، ایہہ قلماں جیہڑیاں لگیاں ہوئیاں؟ 50 روپے دی آ۔ اوہ وڈیاں گملے پئیاں اوہ سامنے۔ ہاں جی۔ 200 دی آ۔ آہ 350 دی آ، ڈبل کراس آ۔ ایہہ لے لینے آں اسی اک۔ ایہہ جی دیکھو جی، بڑا خوبصورت پتا ہے، پودا وا، ہیگا وی سستا۔ لو جی، پودا اسی لے لیا، بیگم دے ہتھ دے وچ ہے تے اسی ہن چلے آں گھر، تے گھر جا کے ایہنوں خوبصورتی نال تے سوہنے طریقے نال سجانے آں اسی۔ ماشاءاللہ، جیہڑیاں فصل آ نا، بہت سوہنی لگن ڈئی سیگی۔ میں کہیا ایہہ چھلیاں جیہیاں نیں، ایہہ تھوڑی جیہی توڑیے اک۔ ہاں، ایتھے اوہناں نے دیکھ لینا تے فیر جتیاں وی بہت پھیریو۔ میں کہوں گی عمران نے توڑی۔ ہاں، میں توڑی، ساری میرے تے پا۔ لو جی، ساڈے گھر ہن اک نواں پودا ہور آ گیا۔ ہن میرے، یعنی کہ نا، ہن میں چلھا وی ایتھے رکھ لیا، تھوڑی سجاوٹ آئے گی میرے کچن نوں۔ اگر ساڈے بھین بھراواں نوں ساڈا ولاگ پسند ہے، ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملیز ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ خدا حافظ۔